بسم اللہ الرحمن الرحیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مومنات، مسلمین مسلمات، آج دی ساری ویڈیو، آج دی ساری گفتگو، آج دا سارا موضوع انہاں لوگاں دی پریشانی کو ختم کرن دا نسخہ پیش کرنا ہے جیڑے آدھے سا کاروبار کرنے تے سارا کاروبار بدھی جویں نالے آدھے سا مقروض ہیں تے سارے کول اسباب کو نہیں قرضہ کی میں اتاروں، یا جیڑے مہلک بیماریاں دے وچ مبتلا ہیں، یا جیڑے انہاں دے سامنے دجال دا تذکرہ ہوندا ہے، خوف زدہ ہوئے ہیں، جہنم کول اپنے آپ کو آزاد دیکھنا چاہتے ہیں۔ اس واسطے سورہ قاریہ ان تمام بیماریاں کو ختم کرنے دا بہترین اور مجرب اللہ دے طرفوں عمل ہے۔ سورہ قاریہ اتنی عظیم اللہ دے قرآن دی سورہ ہے تا این دی فقط تلاوت نہ کرائے، تلاوت اہم ہے جو تو کو ہر شاید تو بچے سی، لیکن جیلے تو کو کہیں سورہ دے فضائل بیان کیتے ونین، چاند بیماریاں دے انہوں دے علاج توارے سامنے بیان کیتے ونین، انہاں سورہ دے بھی تذکرہ ہی انہاں چیزاں دا ہوندے، ان دے جو غور و خوض کرنے دی کوشش کی دی کرو، تدبر اور تفکر کرنے دی کوشش کی دی کرو۔ اس وقت سورہ دی تلاوت کرنا لے بالے رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمینن جیڑا سورہ قاریہ دی تلاوت کریں دے روز قیامت اندہ میزان بھاری ہو سی۔ اگر کوئی کاروباری لوگ اس سورت کو لکھ کر اپنے کول رکھ گنن تا انہاں دے رزق دے وچ وسعت دا سبب بن سی، خیر و برکت دا سبب بن سی۔ اس سورہ دے پڑھن والا اگر مقروض ہے تو انہاں قرضہ جلدی ادا ہو سی، حتیٰ کہ مولا نے اتنا ارشاد فرمائے کہ یہ اللہ دے خزانے دے وچوں مخفی خزانہ ہے، اور نال فرمائے کہ ایک قرض کو سابق دوش کرن والی سورہ ہے۔ اگر کوئی مومنہ اس دی تلاوت کر کے رہی اور پانی تے دم چکرے تے پی گنے یا لکھ کری اپنے کول رکھے تو اللہ پورا سال مہلک بیماریاں کو محفوظ فرمے سی۔ اور بہت بڑا جڑا عمل ہے جلے دجال دا مثال فتنہ گری عروج تے ہو سی تے او سامنے آوے سی لوگاں دے، اس دی تلاوت اس سورہ دی تلاوت کرنا اللہ دجال دے فتنہ کو محفوظ رہا سی، ان دا ایمان پختہ ہو سی، وہ دجال تے ایمان نہ رکھ سی، اور جہاں جہنم کو ڈر دائی سورہ دی تلاوت کرے اللہ رب العزت کو جہنم دیا ہر قسم کثافتہ کو محفوظ رکھ سی۔ اور یہ دیکھنا ہے جی میں لوگوں نے کاروبار بدھی میں میں جناب دے سامنے عرض کیتا ہے ان دی تلاوت کرنا اللہ او کہ کرے اپنے گھر اپنے دفتر یا دکان جیڑی جگہ تے انہا کاروبار ہے یا گھر نہ چاکیے اون جگہ تے باہر کرے این سورہ دی تلاوت شروع کر دے وے تو انہا کاروبار دے جیڑی بندش ختم ہوئے سی، وہ گھر دے جیڑی ناچاکی وہ ختم ہو سی، دکان دے جیڑے گاہک نہیں پہ آندے، اللہ رب العزت ان دے خیر و برکت نازل فرمے سی۔ برادران ایمانی اور نال دیکھ کر مولا نے یہ بھی ارشاد فرمائے اگر کوئی اس سورہ کو شب جمعہ دی رات ادھی رات کو اٹھی کے رہی 41 مرتبہ جا پڑھے، جیڑی وڈی پریشانی دے بھی مبتلا ہے، اگر او قید ہے نال فرمائنے مقروض ہے نال فرمائنے غور طلبات ہے، ہر قسمی بڑی تو بڑی مصیبت پریشانی گرفتار ہے، اگر شب جمعہ ہو اے عمل انجام دے وے ادھی رات کو اٹھی کے رہی اس سورہ قاریہ دی 41 مرتبہ تلاوت کرے اللہ کو قید جو رہائی عطا فرمے سی، اللہ ان دا قرض ادا کر دے سی، اللہ کو دشمنہ کو محفوظ فرمے سی، او جڑے انہیں دشمن انہوں نے خوف انہیں دل دے جو ختم کر دے سی۔ تو برادران ایمانی انہاں تمام سورہ کو اللہ پڑھن، انہاں دے غور و فکر کرن اور اپنے گھران دے اپنے کاروبار دے اور اپنی اولاد دے تعلیمات محمد و آل محمد اور اس قرآن کو عام کرن دی اللہ توفیق اور سعادت و سرفراز فرماوے۔ تمام مومنین مومنات تمام مسلمین مسلمات کو پرزور اپیل ہے کہ بندہ حقیر کو اور بندہ حقیر دے اہل و عیال کو اپنی دعائیں دے یاد فرمائے سو۔ والحمدللہ رب العالمین۔